اللہ دی ذات او ذات پاک خلق سبع سماوات جس سات آسمان بنائے نے ومن الارض مثلہن بت انہاں دی برابر انہاں دی مثل زمینہ بنائیاں ولیتنزل الامر بینہن بت امر بھی انہاں دے درمیان اتردا رہا ہے اللہ دا امر آندا رہا ہے زمین تے مولا کیوں کریندا ہے کس واسطے بنائی زمین تے آسمان تے اپنا امر کیوں نازل پیا کرے گا اللہ فرمائے لِتَعْلَمُوا أَنَّ اللَّهَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ ایک تا تہاڈا عقیدہ ای ہو بندے کہ ہر شے تے قادر تے قدیر کون ہے اچھا ہر شے تے قادر تے قدیر کون ہے گجرات وَأَنَّ اللَّهَ قَدْ أَحَاطَ بِكُلِّ شَيْءٍ عِلْمًا تے تہاڈا عقیدہ بن دے کہ عالم الغیب کون ہے تے اے جڑا قادر تے قدیر ہوے جڑا عالم الغیب ہوے جس وچ اے دوئے صفتاں پائیاں ویندیاں نے او الہ ہوندا ہے تے اللہ پاک فرمائے لا تتخذوا الہین اثنین انما هو الہ واحد انما هو انما هو اے ضمیر جڑی آئی بڑی ڈاٹھی آئی نے انما ہوا الہ واحد خلاصہ کلام دائیوے اور میرے بھائیو اللہ دا قرآن دے اس سارا کچھ اللہ فرمائے دے میں کسے اور ہستی واسطے نہیں اپنی توحید واسطے بنایا ہے خلق السماوات والارض بالحق اظہارا للحق تے سب تو بڑا حق یہ کہ اللہ کلا ہے اللہ دا شریک ذات وچ بھی کوئی نہیں تے صفات وچ بھی کوئی نہیں قل هو اللہ احد